تمام حمد و ثنا ہے اس رب ذوالجلال کے نام کی جو بڑا رحمان و رحیم ہے، جو ان اللہ علی کل شیء قدیر کا مصداق ہے اور جس کے قبضہ قدرت میں میری اور آپ کی جان ہے۔ اور سلام و درود ہو خاتم النبیین پر، رحمت للعالمین پر، جو طائف کے بازاروں میں پتھر کھا کے بھی دعائیں دیتا رہا۔ اور میرا سلام آل اطہار پر، جن کی طہارت کی گواہی خدا دے رہا ہے۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ بیٹے آواز کھولو جی۔ اور میرا سلام ہو صحابہ اکرام منتجبین پر، جن پہ خدا و رسول و بطول راضی رہے۔ میرا دل سی کہ کم از کم تسی اس گل تے ضرور بولو۔ بیٹے کوئی دی گھٹ کرو، میری آواز سمجھ آئے۔ کہ ایک او گل جیڑی کہ صدیاں تو لڑائی دا باعث بنی ہے گل، کہ شیعہ جڑے صحابہ نو نہیں مندے، تو میں کہنا سی انہاں شیعہ نہیں مندے جڑے صحابہ نہیں مندے۔ میں گل کیتی تواڈی داد نے، کچھ لوگ ہی بولے نے، زیادہ نہیں بولے۔ زیادہ بول دے تے منو خوشی اس گل دی ہوندی کہ لوکاں نو میری گل دی تصدیق ہو جاندی کہ اساں صحابہ نو مننے ہیں۔ تے ساڑیاں صدیاں دیاں لڑائیاں ختم ہو جاندی۔ ایک بڑے معروف عالم دین نے جناب طارق جمیل صاحب، انہاں دے علاقے چھوئی میں صدیاں دی لڑائی ختم کی تھی، تو میں چاہنا میں جتھے جاما فقیر دا پتر میں تے چاہنا یہ ہے کہ لڑائیاں ختم ہو جاؤں، جڑیاں فضول تے بغیر کسے وجہ توسی کرتے۔ اُد وچ اے بھی ہے کہ اے صحابہ نو نہیں مندے۔ خدا دی قسم اس گل نو زینو کڈ دے کہ شیعہ صحابہ نو نہیں مندے، ورنہ استقابل وچ آئیں گا ثابت تو ہو جائیں گا کہ تو نہیں مندہ، اسی تے مننے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ اے ہون پھر میں گل کر رہے ہیں تے سوچ سمجھ کے داد دینی ہے، کہ داد دے قابل ہوئے تے دینی ہے، تے داد اتھی دیتی جاندی ہے جتھے دل خوش ہوندے۔ تے میں کہنا میرا سلام صحابہ اکرام منتجبین پر، جن پہ خدا و رسول و بطول راضی رہے۔ ہائے تے اگر تو یزید نو بھی اس زمرے چلے آئیں گا تے پھر یاد رکھ تیرے تے بھی لعنت کریں گے، تیرے یزید تے بھی لعنت کریں گے۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت زندہ باد، یزیدیت زندہ باد، علی نبی اولاد علی دے دشمن تے لعنت، نعرہ صلوات اللہ۔ تے تو یزید جے نوی رضی اللہ کہیں گا تے اسی تے تیرے تے لعنت ہی کریں گے۔ پھر گل پہ کہنے یزید جے
جدے تے اللہ رسول راضی اسی کون ناراض ہونا لے تے کوئی کیوں نہ ساڑی حیثیت کی ہے کلمہ بھی اس نبی دا پڑھئے تے انہوں من کے بھی نہ منیے تے کی منے ہیں آؤ جدے تے اللہ رسول راضی تے پاک بی بی بطول بھی راضی تے جتھے اے ناراض اتھے سارے ناراض آؤ اس گل نو پھر اگے بدھان دے آیا میں ایک فقیر دا پتر میرا سلام اونا ولیاں نوی سلام اولیاء اللہ پر جنہوں نے ساری زندگی محمد والے محمد کی پیروی میں گزار دی اور میرا سلام ان لوگوں کو بھی جو اپنی خوشی اور غم کو منسوب کرتے ہیں آل محمد کی خوشی اور غم کے ساتھ آؤ میں نے پہلی دفعہ تھوڑے اس علاقے چاند دا اتفاق ہو رہے بس ایو کانگا بچیو لڑو نہیں اے لڑائیاں او کرتے نے بندوقاں او چکتے نے جنہاں کو کوئی دلیل کوئی نہ ہوئے جنہاں کو گل ہی کوئی نہ ہوئے تے میں چھوٹی چھوٹی گلنا تا آج میرے بچے میں فیصلہ تو اڈ گل میں کرنی فیصلہ تسا اپنے ضمیر کل کروانا ہے اپنے کل نہیں ضمیر کل اے جڑیاں انکاں پائیاں نہ تعصب دیاں لا دیو نیوٹو لوگ کے آج سوچنا کوئی بندہ آج تک ثابت کر سکے جڑیاں گلنا تو سانو دور بیٹے دی کو اور کٹ کر دیو میرا پتر میری گل سمجھ آنی ڈبل لاؤ بے میری گل سمجھ آئے تینو آواز نو ذرا اچھی کر دے کھول دے آواز میں کی گل کر رہے ہیں تعصب دین لا دیو تے منو ایمانداری نہ دسیو اے جڑے بڑھے بابے اے تو انو آج تک جڑے کہندے آئے نے او ماما کے بھی میں مخاطب ہاں کہ شیعہ دے پتروں 40 سپارے ہوندے نے او کدی ویکھیا جے کدی کتیاں بتیاں تیتیاں آج تک زندگی یا او نہ کدی ویکھ کے دسیا سی ایڈا وڈا جھوٹ تے پھر کہندیاں پھرنا لوکاں نو وی اوئے نہیں انہاں دے 40 سپارے ہوندے ایڈا وڈا جھوٹ کسے نال منسوب کر دینا وہ چنگی گل ہے اگر پتر ایک صفحہ بھی ہوندا نا تے سوشل میڈیا تے چلو تواڈا دور میرا دور تے کو نہیں لنگ گیا اے جڑے نوجوان نا یہ بڑے ہوشیار ہیں یہ کڈ کے نہ ویکھ لیا جدو 40 سپارہ کو نہیں لبا نا تے ان اے اپنے ماں پیو کو اگر نہیں پوچھا تے پوچھنا کہ کتھے نے جی 40 سپارے تے کدوں ہے جی شام غریباں نو انج تے انج گل ہوندی آج تک کسے ویکھی یہ گل صرف نفرت دوان واسطے تے پھر انیاں غلیظ گلنا کہ جڑے تسی نیاز وجیے گھوڑے دیئے لد پاندے ویڈیاں غلیظ ہوئی امام حسین دی نیاز دی بچ میں کو وڈا لفظ تے میں سید ہو کے لعنت نہیں پانا چاہتا ایسے لوکاں ہوتے کہ جنہ تو انو ایک گلہ سمجھائیاں لیکن ایک دکھ نال ضرور آکھاں گا کہ میرے دادے نال وہ گلہ تو سب منصوب کی تھی تو انو شرم نہیں آئی کیڑے 40 سپارے آج تک ویکھے کوئی نہیں تے میں ان کی تو آن آکھاں بن دیئے تو آڑی گل کر دیا پھر کہندے نیچئے اپنا کوڑا ویکھیاں جڑا جی نکاح ٹوٹ جائے گا عجیب گلہ نہیں یار تو آڑیاں تو انو ویر تے امام حسین دے کوڑے دے نسبت رکھن آلے او دے کوڑے نالی انجھے ننگے کوڑے تُسی بیخ دے نے وہ تے نکاح نہ ٹوٹن تے کجیا کوڑا بیخ کے توڑے نکاح ٹوٹ جان دے تے پچھے جے تے عجیب جا فتوہ ہے
وہ کہنے لگے اے علم نو ویکھیا بھی تہاڈا نکاح ٹوٹ جائے گا. کمال نہیں ہو گئی؟ تے علم بارے میں اگر گل کراں تے من بھی جاؤ گے، لیکن پھر بھی جنہ دے دل کالے نے نہیں مننا. وجہ کی یہ دل چ کالے نے. قرآن کہہ رہا ہے مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها كمثل الحمار يحمل اسفارا بئس مثل القوم الذین كذبوا بآیات اللہ واللہ لا یہدی القوم الظالمین. اللہ کہہ رہا ہے یہ انج جس نے کھوتے تے تسی کتاباں لد دو تے انہوں فائدہ ہو سکتا ہے؟ اوئے انہاں دا علم میں ہوئی ہوئی ہے. تے پھر رب کہندا واللہ لا یہدی القوم الظالمین. اللہ ظالمہ دی ہدایت نہیں کرتا. اور تو ظالم بننا چاہنا تے بن لے. میں علم دی گل سنان لگا. کیا اے اویو علم نہیں سی جڑا خیبر دے مقام چ مصطفیٰ کریم لے کے آئے؟ منو شیعہ سمجھ کے سنی سمجھ کے نہ سنی، منو صرف سید سمجھ کے سنی. تے سید دا کوئی فرقہ نہیں ہوندا. سید دا دین ہے جڑا مصطفیٰ کریم لے کے آئے، جو علی مرتضیٰ آگے لے کے گئے، جڑے صحابہ اکرام آگے کرتے رہے، جڑا کربلا جنہوں بچایا گیا. میں اس دین دی گل کرنا پیا، میں یزیدی دین دی گل نہیں پہ کرتا. تو منو کسے فرقے وچ تول کے نہ سنی. تو منو ایمانداری نہ لینا گلاں دے جواب دے کے جا. میں فقیر دا پتر، میں تیرے کو سوال بھی کرنا آیا، جواب بھی لینا آیا. پھر بروز قیامت میرا کو گریبان نہ پڑے، میں نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری. آستانے دی بڑی نک گندی ہے، سانو کسی چیز دی کو کمی کوئی نہیں ہوندی. پیدل لوگ ڈالی لے کے آندے سن اپنا کابل تو. پھر میں کہنے ہیں کہ نہ سانو کو پرواہ ہوندی ہے کہ کسی نے سلام کیتا ہے نہیں کیتا نہ کرے. اسی اللہ معاف کرے، اللہ معاف کرے. ساڑھے بزرگاں نے جتھے انگی چکی اوہیو کام ہویا ہے. وہ ایک میں نا نہیں لیندا، پرائم منسٹر سی، تو انہوں بزرگاں نے کہتا ہے تو اوہ میرے ملک دا بادشاہ ہے. تو وہ کہنے لگے اسے بادشاہ جی میں تے الیکشن ہی کو نہیں لڑنا. تو سبب بھی بڑھیا الیکشن دا، پھر وزیر اعظم بھی بڑھیا. ایمی میں کہنا کہ اوور گل نہ ہو جائے، کوئی گل نہیں کرنی. جو کیا سیف زبان بزرگ ہو گزرے، اسی انہاں دی اولاد ہاں تے مجذوباں تے فقیراں دی اساں اولاد ہاں. ساں کو کسی دا کو نہ کو وزن رکھ دے ہاں تے نہ سانو ضرورت ہے. تے گل میں کی کر رہے سا علم پاک دی. ہن تسی میرا بچہ جاؤ آج بھی بابا فرید جاؤ تو انہوں علم ملے گا. انہوں دی تبرکات وچ علم ملے گا. تو آج بھی کسے بھی فقیر دے دربار. سلطان باؤ کوئی جان دے کہ اپنا جڑا محرم دے وچ آپ دا وصال نہیں ساری دنیا جان دی ہے، لیکن محرم دے وچ آپ محفل لاندے سن. کوئی نہیں جاندا کہ بابا فرید نکڑی گل کر کے آکھیا کہ ایو بہشتی دروازہ ہے. تو انہوں نے دروازہ بنا کے بندے لنگانے شروع کر دیتے. کس آکھیا اس میں ڈیٹیل وچ نہیں جانا چاہتا. نہ میں کلندر پاک دی میں نہ سرکار عبداللہ شاہ غازی دی نہ بٹ شاہ دی نہ بر امام دی کوئی گل. صرف میں گل کسی فقیر مجذوب دی کر کے نہیں، بلکہ میں نبی دی گل کر کے تو انہوں علم دسنا ہے کہ ایت جان دے انہوں ایک علم لے کے آئے سن. تے کیا کہ کل میں انہوں دانگا جڑا مرد ہو سی، غیر فرار ہو سی، رب نہ لو محبت کردہ ہو سی، رب او دے نال کردہ ہو سی. انجی گل تے میں نو دسا اس علم دے پیچھے صحابہ اکرام نے شب داری کیتی کہ نہیں کیتی؟ ساری رات جاگ دے رہے صحابہ شو میرا پتر تیری سمجھنتے ساری رات صحابہ اکرام اس علم واسطے جاگ دے رہے تے طلب کیتا کہ کاش اے علم بولو یار اس ایت گلنا تو انہوں کورس دیاں کتاباں میں پڑھائیاں گئیاں. یہ تے کوئی شک تے کوئی نہیں.
کاش وہ علم سانو ملے تے منو دسو کیا علم او علم ہے سی کہ نہیں؟ اے اوہی او علم سی بھئی یہ دسو توڑے دروز تاج کنو آندہ ہے؟ گل ہی مکا دینا اس تو اگے کو گل رہ ہی نہیں جائے گی. نہ اس واقعے دا کوئی انکار کر سکتا ہے نہ اس درود دا کوئی انکار کر سکتا ہے. درود تاج کی صاحب تاج والمعراج والبراق وال بولو وال او کیڑا علم آئے ہائے ہائے چمن چمن کری کری علی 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 نگر نگر گلی گلی علی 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 سما کے ساتھ دل بالا علی مولا علی مولا علی راج قاتل دلالت قرآن محمد صلوات سلام. میرا بچہ آج اس علم نو ویکھ کے تیرا نکاح ٹوٹ جاندہ ہے صرف اس واسطے کہ منصوب آل محمد دے نال ہے کیونکہ او علم نصر دل نسل نسل در نسل مصطفیٰ کل تو مرتضیٰ کل مرتضیٰ تو مجتبہ کل مجتبہ تو جناب شہید بے کربلا کل پھر جناب عباس کل آج نسل در نسل ای اونا کل یہ آج بھی تانوں اینا کولی نظر آئے گا یا مصطفیٰ کریم دے مننا لیاں کل اونا دی آل دے مننا لیاں کل تو یا اونا دی نسلاں کل نصر دل نسل لیتے پہنچ رہے ہیں یہ علم آج تانوں اوہی ہے جڑا نظر آئے گا تو یاد رکھنا یہ علم دین دا علم ہے جتھے علم ویکھو سمجھو دین ہوتے ہی میں ان اس گل نو اس تو ود کے کر نہیں سکتا سمجھنا اس گل نو تے آؤ میرے بچیو انہا جڑا علم ویکھیاں جنہ دا نکاح ٹوٹتا ہے میں بڑے آرام نہ لے گل کرنا تے پتر سوچنا تو آڈے ہوتی ہے آرام نہ گل کر کے جا رہے ہیں ای دس جن نے فتوہ دیتے ہیں انہیں پہلے علم آپ ہی نہیں بیکھیا یہ فتوہ دینا لے بھی تے علم بیکھے ہے نا تے فتوہ دینا لے بھی پہلے ذوالجناح تے بیکھے ہے نا نکاح بکویڈیاں چلا کیاں کہ نکاح ٹوٹ جائے گا بھئی نکاح کدی کسے ٹوٹیا بیکھے ہے 200 چلا کی بیکھو تسی چلو گھر جائیے تے اپنا جڑا نا نکاح پرزے ہویا پیا ہوئے نکاح نا مسیح کجی ٹوٹ گئے اے تے ابھی میں فضول گل پہ کرنا نہ کسے ویکھنا ہے نہ کوئی ویکھیا کسے سوائے جڑا مرتد ہو جے او دا ٹوٹ دے نکاح جڑا مرتد ہو جے تے تو نکاح اس طرح یا تو ہمت کرنا کہ ابھی جڑا علم ویکھے گا دی لات ٹوٹ جائے گی تو پتہ تے لگے کو گل تے اے گلنا نہ کرو خدا دا واسطہ ہے میں سیدہ اے میں تواڈے کے درخواست کرنا مہمان ہاں تواڈا میرے بچیو مڑ جو ہے نا سازشاں تو یہ ساری اگر غور کرو آل محمد دے منن والے یاد آل محمد واسطے سازشاں ہیں تے یاد رکھو کہ آج بھی تسی بے کے سمجھو یزیدی ہی کردار ادا کرتا ہے جڑا انہاں دے خلاف گل کرتا ہے اور ایک گل ذہن چ رکھنا میں کہنا ہوں ہائے ہائے اگر آج حسین میں تے خدا غری کے رحمت کے پیر نصیر الدین نصیر گولڑوی کیا خوبصورت انسان سی اسی دو اکٹھے محافل وچ جانے ہونے سا تے وہ گل شروع ہو گئی تے ایک جگہ تے میں کیا تے میں رکیا بھی رہا میں کہا کہ اے دسو کہ اگر امام پاک دا آج بھی نہ لیا جائے تے دل بھی تکلیف ہوئے جس بندے نو تے انہوں یقین نہیں کرنا چاہیے دا کہ وہ کربلا چندہ تو حسین نل نہ ہندہ یزید نل ہندہ تے کوئی بندہ پسند کرے گا کہ وہ یزید نل ہندہ تے ذکر حسین کدھرے ہو رہا ہوئے تے اگر کسی بندے نو تکلیف ہوئے تے اس گل دا میرا پتر یقین کر لے وہ اپنے دل وچ یقین رکھ لے کہ وہ کربلا چندہ تے کم از کم حسین نل نہ ہندہ تے اگر حسین نل نہیں تے تو حق تے نہیں تے اگر تو حق تے نہیں تے پھر نہ کیڑی جنت دیکھو کیسی ستم ظریفی ہے
نبی پاک دی وہی علی زبان نے کیا اے جوانہ نے جنت دے سردارن تے پھر جنت تو ہے در ادھر پھر کے پہ لبنے یار کو ہے داد نہیں یقین کرو میرا مزاج اج دے حوالے نال نہیں سی یہ گل کر لیکن پتہ نہیں کیوں یہ میں گل شروع کر دیتی کدے واسطے شروع کی تھی کدے ذہن چ کی گلاں آ رہی ہیں سن فقیر دا پتر تے عام ہے یہ کیوں آ رہی ہیں سن تے میرا دل کیتا کہ یہ جواب دیتا جائے یاد رکھنا پھر گل دہرا کے میں چند آیات پڑھاں گا کہ اگر آج جی بسم اللہ پتران دی کریں کیا میں شان بیان ہے سخی عمران دے پتران دی کریں کیا میں شان بیان ہے اے کل کائنات دے ناصر ہیں انہاں دی شان دے وچ قرآن ہے 14 دا صدقہ رزق خدا دیندا 14 دا صدقہ رزق خدا دیندا پیا خاندہ کل جہان ہے نب دامن نجف دے والی دا بندہ بندہ تا انسان نارا ہے بے شاباش تیری چل اے تیری گل نو اگے ودھانا میں تے میں انہاں دی شان آؤ کاش میرا اتنا یار منو خدا علم دے دیندا کہ میں نہ دی شان دی ابتدا بھی قرآن چو کردہ انتہا بھی قرآن چو کردہ تے میں چند آیات جدے بھی توحید بھی ہے جدے چ منقبت بھی ہے تے میں چند آیات تساں پریشان تے نہیں ہوگے آؤ تسی کاریاں کل بھی سنی اپنا قرآن سنے اج فقیر کل بھی سن لو تسی کیونکہ میں تے او دے منن والا جنہیں نوکے نیزے تے قرآن پڑھ کے دسیا کہ قرآن دی اہمیت کی ہے تے اپنی اولاداں نو قرآن پڑھاؤ میرا بچے ہو چلو ایک گل کر کے پھر میں اگے بد جا وہ ایک بابا جی آئے تھے بزرگ کہن لگے کہندہ ہے بابا جی یہ دسو ایو جی کو گل کرو ماڑا مرنا آسان ہوئی جائے یہ پھٹواری چونے کیا کیا کہ میرا مرنا آسان ہو جائے کو ایو جی گل کرو تو میں ساڑھے واسطے تو لا دن نا امت میں سر تیات رکھ کے میں کہ پتر اگر گل کرا تے کر لمیں گا انہیں کیا جیس بادشاہ جی کنو ضرورت نہیں کہ دا مرنا آسان ہوئے میں کہ پھر انج کر بچیاں نو قرآن دی تعلیم دے تے انج کر میرا پتر تو قرآن پڑھیا کر سن ہر روٹی جدو تیرے سامنے آئے ایک واری ہاتھ چک کے اپنی اولاد دے سامنے سورہ فاتحہ پڑھ کے اپنے بزرگانوں اسال کیتی کر جدو تینوں دیکھن گے نا کہ تو اپنے بزرگاں نال تیرے بچے دیکھن گے تو اپنے مرحومین نال انہا مخلص ہیں تے نہ کبرا تیرے مرن تو بعد تیری اولاد تیرے واسطے ایو کچھ کر سی تے اے رسد جاندی راسی تے اے تیری برزختیاں منزلہ آسان ہون گیاں میں اس پھر میں کہنا ڈیٹیل چھ نہ جاندے ہویاں بھی میں ایک گل کر رہے ہیں سن لو میرے بچے ایک بندہ خواب وچ ملے اپنی اولاد نو نے آکھا ہوئے میرے بچے تو کدی میرا پتر میرے واسطے تو کوئی صدقہ خیرات نہیں پہ دیندہ تے چل اگر نہیں کچھ کر سکتا ہے اے جڑیاں ہڈیاں تو کھا کے سٹنے نا اے میرے نا دیاں سٹ دیا کر ہائے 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 اس گل نو میرے بچے انہوں نے کنی طلب ہوندی ہے کہ ایک باری تو درود پڑھیں تے او دیاں کنیاں برزختیاں منزلہ آسان ہوندیاں چے جائے کہ تو روز قرآن پڑھ کے بخشیں تے میرا پتر انہا تے حق بندہ ہے سب کچھ زمینہ جنی ہے تیرے بزرگی چھاڑ گئے نا تے پھر ایک اور گل کرنا یار چونکہ میں فقیر دا پتر تو اسی پتہ نہیں کی سننا آئے ہو میں کی سنانا شروع کر دیتے لیکن اصل وچ محفل اور قبولیت یہ کہ ایک بچہ بھی تو آڑے چون اگر اس سمجھ لائے کہ ٹوٹ جائے کہ تے کافی ہو گیا تو میرا پتر انہا بزرگان دے مرن دا انتظار نہ کر اللہ تیری زندگی کرے ہو میرا بچہ تیری اللہ زندگی کرے کہ اینا دے مرن دا انتظار ماں پیدا نہ کر یہ بھی گل سن لے کہ مریں گا یہ مرن گے تے توں جڑا ہے
ਚੰਗੇ ਚੰਗੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਉਹਦੇ ਨਾਂ ਦੇ ਸੂਟ ਵੀ ਦੇਂਗਾ ਆਪਣੇ ਵਿਖਾਵੇ ਵਾਸਤੇ, ਚੰਗੇ ਚੰਗੇ ਰੋਟੀਆਂ ਖਵਾਏਗਾ ਹੈ ਇਸ ਵਾਸਤੇ ਤੇਰੀ ਨੱਕ ਰਹਿ ਜਾਏ ਹੈ। ਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਤੈਨੂੰ ਇੱਕ ਤਰੀਕਾ ਦੱਸਣਾ, ਮੈਂ कहना फिर कहना, मैं ते सारी गल करांगा तेरे ज़मीर दा बोझ हल्का ना होया। जेड़ा कहंदे ना दिल दा सुकून को नहीं, सारे सुकून आ जाणगे। एवें झूठे पीरां दे पिछे नसदे हो। खुदा दी कसम इस मिंबर तू कह रहा, पहला सब तो वड्डा पीर दा नाम है मां ते प्यो दी जात। अगर ਇਹਦਾ एहतराम नहीं कीता तो तू किसे दे जाके हाथ भी चुम ले, पैर ही भी पै जाए, कोई फायदा कोई नहीं। चले कि मैं गल तेरे ना करना, फिर ये भी सवाल है तेरे अगे भी ज़मीर दे कोल पुछना तुसी कि अगर तेरा मां प्यो तेरे तू नाराज होवे ते तू काबे दे अंदर भी इबादतां करदा रहे, कबूल है नहीं? बोल भाई, है ना कबूल? ये फिर क्या गल है कि नाराज ते मां प्यो ते इबादत ते रब दी है, रब क्यों नहीं कबूल करदा? कोई गल ते गौर पे कर दे। मां प्यो दी नाराजगी रब नू इन्नी ना गवार कि तेरी इबादतां अपनी ओदियां इबादतां वो आप ही कबूल नहीं करदा। याद रख फिर मां ते प्यो ना को रब दा लिंक जरूर है, राबता ते ओ मेरे बच्चिया ना वेखी प्यो ओ बाबा जी माड़ा प्यो मैं की गाला पाऊं करना जी, ओ बहु बुरा जी। मैं चुप, मैं नेड़े बुलाया, मैं पुत्र इन्नी उच्ची आवाज तू गल की थी, मैं तेरे कान च करना चाहना। मेरे पुत्र ये दस, कदी तेरे प्यो ने तेनू किसे चंगी गल तुम्हें रोके कि तू नमाज क्यों पे पढ़ना तो गालां कढ़नियां शुरू कर देती हो? को तू चंगा काम किया, नेकी की है तो तू उन्हें गालां कढ़नियां शुरू कर देती हो? 2 मिनट चुप करके कहंदे बाबा जी गल ते तुसां ठीक आखने हो, कदी उन्हें बुरी गल तो कदी नहीं, बुरी गल तू ही रोकया जदों रोके हो। मेरे बच्चे ये झिड़कां आए हाय, मेरे नाल एक पीर सी उच शरीफा लिया, खुदा दी कसम एक जगह कहंदा है इस तरह लोगों नहीं शिकायत होंगी, ओ बाबा जी मेरा प्यो बड़ियां मैनू गालां कढ़दा है, कुछ समझाओ। मैं क्यों है इन्नी गल करनी सी ते बुजुर्ग बोले जेड़े मेरे नाल सन पीर साहब, वो कहन लगे यार ते अखां चथरू ते रोन लग पे, कहंदे ने यार हुण सानू ते कोई गालां कढ़ण वाला भी कोई नहीं रहा, उन्हां कोल पुछो उन्हां दी सख्ती भी नसीहत ते वसीयत है। इस गल नूं कौन समझेगा? ओए मां प्यो नाल मुहब्बत कर लो, मरण तो पहले ये जिहड़े लोकां नूं तुसीं मरण तो बाद रोटी खवाणी है उन्होंने खुआ दिओ, इस मां प्यो नूं खुआओ चंगे चंगे खाने। खुदा दी कसम तुहाडी मैं मेरे बुजुर्गवार आदे हुंदे सन, आए हाय कदी आंदा सी कोई दुआ करन वास्ते, ओए पुत्र तेरे मां प्यो जिंदा ना? उन्हां कहा जी बाबा जिंदा। तो मेरे कोल की लैना है जा, ते फिर करीब बुलाना, वो मेरा पुत्र चाह ना बुलाना। वो पुत्र जिथे अपने वास्ते दुआ कर देख, सब दियां मावां सांझियां होंदियां ते मेरे वास्ते भी दुआ, मेरे गरीब वास्ते भी दुआ कर। ओए कदी ये दुआ करा के तो वेखो मां प्यो कोल, तुसी ते सिर्फ हैं फायदा चुकिया ते उस तो बाद अपनी अपनी लई ते अपने अपने कमरे ना। मेरा बच्चा मैं फिर कदी इस मौजू ते गल करांगा, इहदी बड़ी जरूरत इस ना लोकां नूं है ते ए बस इन्नी गल नूं समझ जाओ कि जिहड़ी जन्नत वास्ते तू नेकी करना है उस जन्नत दा सरदार हुसैन है, ते अगर तू नेकी हुसैन नूं खुश करना चाहना है, हुसैन दी मां नूं खुश करना चाहना है, तो पहले हुसैन दी कनीज जिहड़ी तेरी मां है उन्होंने खुश कर ले। ते जेड़े तुसी साडे कोल आंदे जी दुआ करो धीयां राज करन, ये भी पुत्र सुन लो कौड़ियां गल्लां शायद समझ ना आए
کہ جڑے کہندے نا او بابا جی دعا کرو ساڑیاں دھیاں راج کرن تے پتر دھیاں اودیاں ہی راج کردیاں جیڑا پہلے کسی دی دھی نو راج کرواندا ہے. یہ عورت نو کدی پیر دی جتی نہ سمجھنا. یہ کون اولودا پٹھا کہہ گیا ہے؟ یہ کون کہ تیرا نبی تے دھی واسطے کھلو جاندا سی؟ تو کیڑی دی تو گل مننا ہے پیا نہ کریاں دا بات کسے دھی نو کسے ماں نو کسے عورت نو پیر دی جتی نہ آکھی. ٹھیک ہے میرے بچے یہ گلاں سمجھ جائیں تاں بھی نہیں تے میں اپنی حجت تمام کر کے جا رہی ہوں. تے آؤ اللہ نعرہ رسالت نعرہ ولایت علی کیا بولو نعرہ ولایت نعرہ ولایت علی نعرہ حیدری یا نعرہ صلوات اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين رب المشرقين ورب المغربين رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين مرج البحرين يلتقيان مرج البحرين
مرج البحرين يلتقيان بينهما برزخ لا فبأي آلاء ربكما تكذبان الله أكبر ولله الحمد ولله الحمد ولله الحمد. بسم الله الرحمن الرحيم إنما يريد الله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت أهل البيت أهل البيت أهل البيت أهل البيت أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله العلي العظيم. ہدیہ نعت بحضور سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم. محمد ہیں تو آل محمد بھی ہیں، محمد ہیں تو اصحاب محمد بھی ہیں، محمد ہیں تو ہم ان کی امتی بھی ہیں. بعد از خدا بزرگ توئی قصہ مختصر، پیام لائی ہے باد صبا مدینے سے، پیام لائی ہے باد صبا مدینے سے، ملے گی سب کو، ملے گی سب کو خدا کی رضا مدینے سے، مدینے سے ملے گی سب کو خدا کی رضا. ہے کتھوں ملے گی؟ بھئی مدینے آلے نو جان دے، یہ کیوں نسبت پہ دینا ہر کا. آؤ انشاءاللہ مزاج اگر بڑھیا تو لطف لوگے تسی. کیا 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 آئے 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 میں ویکھو میں اگر اے وچ میرے تے سامنے شیر ہے نا، تے جتھے میں پڑھن والا اتھے سنن والا بھی ہے نا، تواڈی طرح عاشق بھی تے ہیں وہاں تے.
تے میں اپنے آپ نو آپ ہی داد دے دینا فقیر دا پتر آنا منو نہیں پتا لگتا یہ ہون ذرا شیر سننا آئے پلک جھپکتے دعائیں قبول ہوتی ہیں پلک جھپکتے دعائیں قبول ہوتی ہیں بہت قریب ہے عرش اولا مدین شاباش بھائی واہ ہاں بہت قریب عرش اولا مدینے سے واہ بھائی واہ تسی ایدہ مطلب سن دے بھی ہو تے سمجھ دے بھی ہو اے پتر آخری بندہ جدو بول دے منو زیادہ خوشی تاؤں دی وہ پتہ کہ میں پچھے بے کے بولن تے دل نہیں کرتا وہ میں بھی ایک باری پچھے بے گیا مولوی صاحب بڑا چنگا پڑھ رہے سن لیکن میں داد کو نہیں دیتی میں کہ کیڑی مولوی صاحب کو تک میری داد پہنچ جانی لیکن ایک گل میں سوچ کے دینی شروع کر دیتی داد کہ اگر مولوی صاحب نہیں سن دے پہ اون تو سن دے پیا چابا شاباش بہت قریب ہے عرش اولا مدینے سے اور شیر دے رہی ہیں یہ عاشقاں دی نظر نہ بھوک پیاس کی حاجت نہ مال و زر کی ہوس نہ بھوک پیاس کی حاجت نہ مال و زر کی ہوس ملی ہے عشق نبی کی غضامتی نہیں بنتا توڑا جڑیے لال نگینے شون دے در تو کدی داد نہیں ملتی ہو سولہ خدینے دن ہو حیدر کچھ نہیں ملنا بھاما مرے توے مدینے نارا گالت ساری نیت تھی آگئی آؤ انہا کچھ مدینے چو لبے ہے تے مدینے آلے انہوں ککھ نہ دئیے حب بھی نہ دئیے محبت بھی نہ دئیے کیسی تھوڑے منہ نہ لے آؤ شیر ہون میں دے رہے ہیں ایک بڑی جیڑا نا عظیم ہستی سانو مدینے چو ایک اور ملی ہے کیا رسول پاک کا صلی اللہ علیہ وسلم رسول پاک کا احسان ہے یہ امت پر اور جڑا احسان ہے اس احسان دے بدلے نہ بولو تے تواڈی مرضی احسان اگے میں صدر چ دسنا ہے کیا رسول پاک کا احسان ہے یہ امت پر ملا ہے ہم کو تو مشکل کشا مدین زندہ آباد
بچیو تسی تے ہر گل دا مول پہ پاندے ہو جیوندے رہو اللہ تواڈی زندگی کرے اے بھی میرا من یقین کہ میرا کوئی شعر ضائع نہیں جائے گا تاثیر دے نال دے رہا کیا حسین مجھ سے ہے اور میں حسین سے لوگو قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی و انا من الحسین یو گل حسین مجھ سے ہے میں ہوں حسین سے لوگو رسول پاک کی آئی ندا مدینے سے سب کہہ دے سبحان اللہ آخری بند تک کہہ دے سبحان اللہ ہاں رسول پاک کی آئی ندا مدینے سے اور شیر یہ آج کان دی نظر کر رہے ہیں اچھا میں پتہ نہیں کیوں تواڈے تو توقع کر کے اے شیر میں چھڑن لگا سا لیکن پڑھ اس واسطے رہا کہ کوئی ایک بندے نے جنہوں لگ گئی گل کے عشق ہندہ کی آئے عجیب جی گل آج تک کے مزاج تو سب بیکھے ہی ہونا نہیں ہونا شاعری دے بچ کہ شاعر حضرت موسیٰ نے مخاطب ہو کے کی کہندے نہ جاؤ دور پہ موسیٰ کیوں جاگوات ہو آئے نہ جاؤ دور پہ موسیٰ کیوں جاگواتے ہو دکھائی صاف ہے دیتا خدا خلقت دا اخیر انجام حسین ہے نبیان دی خلقت دا اخیر انجام حسین ہے جویں کل ایمان علی ہے لوگوں میں کل اسلام حسین ہے پاک رسول فرمائندے جیڑا میں تے خالق فیض کیتا انعام حسین ہے میں کو لوگ محمد آتے ہیں میڈا اصلی نام حسین نارا واہ واہ اے میں شیر تواڈی نظر کرنا اے سننا اے ربا تیرا شکر کیوں تے سانو محب جڑا ہے وہ اہل حدیث بھی چوئی ملتے نے پہ دیو بندیاں چوئی ملتے نے این جی شیعہ سنی تے میں کنسی شیعہ سنی تے ایک جان نا لیکن میں یہ دیکھنا پیا کہ طارق جمیل سا پیادے سن کہ جڑے حسین نو رونا سنت مصطفیٰ اے واحد غم میں جڑا شہادت تو پہلے منایا گیا بھئی این جی گالے وہ بولو اے پتر بولو گے تے سمجھ آئے کہ اے سرکار دے شہادت تو پہلے غم منایا گیا وہ گل تے ساری جان دے انہوں سرکار گود وچ سن حسین سخی حسین پاک نبی دی گود وچ سن جبرائیل آئے تے انہاں واقعہ کربلا دسیا بھکھا تے پیاسا شہید کر دیتا جائے گا آپ نے رونا شروع کر دیتا انجی کل تے اے واحد اپنا غم میں جڑا شہادت تو پہلے تے آؤ انہیں میں گل کہہ رہے ہیں ان پتر ایک پیغام سمجھ کے اپنے دل وچ لے کے جانا کیا غم حسین میں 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 رونا نبی کی سنت ہے
غم حسین میں رونا نبی کی سنت ہے کہ ہم نے سیکھی ہے مجلس عظامتی مدینے سے کہ ہم نے سیکھی کہ ہم نے سیکھی جی بسم اللہ کہ ہم نے سیکھے ہیں مجلس عظائم مدینے سے اور پھر قدیری مکمل کرانگا حدیث ہے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اولنا محمد و آخرنا محمد و اوسطنا محمد و کلنا محمد جو مجھ کو دیکھنا چاہے وہ دیکھ لے مہدی کو جو مجھ کو دیکھنا چاہے وہ دیکھے مہدی کو رسول پاک یہ دیں گے صدا مدی گل کرنی صرف سخی گل کرنی صرف میں یا علی جد بھی گل سچی نکلی جے فقیر دے منہ چو نکلی جے مولوی چاہے جس فکر دے بھی ہے اس پردہ پایا فقیر نے لغت کھول لیجئے او دا ترجمہ کیتا گل سچی فقیر دے منہ چو نکلی جے پیر معین الدین اجمیری رحمت اللہ علیہ کو ایک بندہ آیا 40-50 سال ایج اسا کیا قبلہ میں دین دسو میں دین نہیں ہوندہ آپ نے فرمایا تن 40-50 سال چے دین دا پتہ نہیں لگا سنی فقیران گل کیتی فقیر دی فقیر پڑھ رہا کہ سچی فقیر دے منہ نکل دی پیر نصیر الدین اجمیری اس بندے کے جواب دا فرمایا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین حسین ہے دین پناہ است حسین سنی عالم ہے فقیر آئی شیعہ نہیں دین پناہ است حسین دین دی پناہ بھی حسین ہے سرداد نہ داد در دست یزید فقیر نے بڑا فیصلہ سونا کیتا کہ جس فکر یزید دا نہ لیا تو حسین دا نہ نہیں لیا سرداد نہ داد در دست یزید حقہ کے بنا لا الہ است حسین جد بھی گل نکلی سچی فقیر دے منہ چ نکلی ہے اے فقیر ہے فقیران دی اولاد ہے اقلیم معرفت کا سمندر حسین ہے صبر و رضا حق کا سمندر حسین ہے کشتی نجات کا بھی نابر حسین ہے راہ رضا حق میں سرگر فدا کرے پتھر جو مارن لوگ تو سید دعا کرے صلوات کرم کی انتہا حسین ہے بنا الہ الہ حسین ہے ہاں پوچھتے ہو کیا حسین ہے خدا کے دی کا نام خدا ہر ابتدا کی ابتدا ہے کرم کی انتہا حسین یہ بات کس قدر حسین جو کہہ گئے معین الدین دین کی پناہ حسین کرے جو کوئی ہم سری کسی کے کیا مجال ہے جہاں میں ہر لحاظ سے حسین بے مثال ہے یہ ہو چکا ہے فیصلہ نہ کوئی دوسرا خدا نہ کوئی دوسرا حسین یا حسین ہے
बिना इला हुसैन है। हाँ कज़ा के बाद हाय हाय फिर मुझे नई हयात मिल गई। हाय हाय ए मेरी मनकबत शिया सुन्नी सब पढ़ रहे इनू कवाल भी पढ़ते मैं 30 साल पहले पढ़ी गई ते अज ए बच्चे ने ख्वाजे खाजगान हजरत मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह दी एक गल सुनाई ते पुत्र तेनू किसा कह के फकीर दा कोई फिरका हुंदा है अपने कोल फतवे देई जाना हो मेरा पुत्र तू हैं फकीर दा तो कोई फिरका हुंदा ही नहीं है। आओ इस फकीर ने जिहड़ी गल करती त्याग कयामत जिहड़ा कायम रहेगी कि आओ अगर इहदा तर्जुमा मेरे एक दोस्त ने पीर उस्मान नूरी साहब वो कहंदे ने दीन हस्त हुसैन दा मतलब है कि अज कोई कारी कुरान पढ़ो समझो हुसैन दा सदका है। हाय हाय ते अगर कोई मुअज्जिन अजान दे ते भी समझो हुसैन दा सदका है। ते फिर जनाबे पीर उस्मान नूरी साहब कहंदे हाय कहंदे ने अगर धी दी शक्ल च नजर आए तो समझो हुसैन दा सदका है। मां दी शक्ल च नजर आए तो हुसैन दा सदका है। ते आओ बस मैं मुख्तसर कर दिया होया क्या एक ऐसा शेर क्या मरण तो बाद मरदा होए जिदे साईं मर जांदे साडे ते इत्थे भी जिंदा अगे ते रूबरू अगे ते रूबरू ने साडे ते मरदे ते ओने जिन्हां दे अपने मर गए हाय बुल्ले शाह कहंदे ना मरण थी पहले मर गए ए मरण तो पहले मरण वाले लोग जिन्हां लाई उन्हां नाल ना इत्थे मरण देंदे ना अगे मरण देंदे आओ एक गल कह रहा मैं क्या कज़ा के बाद हाय फिर मुझे नई हयात मिल गई फिशार से अजाब से मुझे निजात मिल गई। सवाल जब किया गया है कौन तेरा रहनुमा तो मैंने कह दिया हुसैन या हुसैन है। और फिर जिंदगी मैं कहरे मुकम्मल करांगा। आओ एक शेर ऐसा दे रहे हैं खुदा की कसम मैंने दाता अली हजवेरी पढ़ा वहां पे मुझे की कीमती तरीन इनाम मिला वो इनाम ये था वहां पे एक मौलाना साहब खड़े होके उन्होंने नारा लगाया कहते हैं हुसैनियत जिंदाबाद यजीदियत मुर्दाबाद और जिस शेर पे कहा वो सुनाने जा रहा क्या शहीद करबला का गम हाय न किसी के हाल पे तंज कर न किसी के गम का मजाक उड़ा जिसे चाहे जैसे नवाज दे ये मिजाज है इश्क रसूल है کہ میرے پیارے صحابہ لو یہ بھی گل سن دے جاؤ میرا پتر یہ بھی ضمیر دے کے سوال کرنا اپنے آپ اگے نہیں اپنے دماغ اگے نہیں ضمیر اگے سوال کہ کہا کہ پورا سال تم نے میرے پیارے صحابہ غم کا منانا ہے بیٹے دی کو ذرا کٹ کرو پورا سال کی کرنا ہے یہ توڑے کو گل میں پوچھ کے ٹوروں گا یہ گل ہے کہ نہیں عامل حزن کیا ہے نا تے پھر صحابہ اکرام نے پوچھا یا رسول اللہ کیوں ہے پورا سال غم دا منانا ہے کیا کہ میری دو محسن ہستیاں اس کائنات تو گئی یہ بڑیاں گلاں دا میں جواب دے کے جا رہا جی ایک جناب ابو طالب ایک ام المومنین پاک بی بی خدیجہ انجی گل تے گویا قیامت تک پتر اس گل نو سمجھنا قیامت تک کے گل دس دیتی کہ لوگوں میرے گھر دی خوشی نال خوشی تے غم دے نال او کیڑا مرید ہے جڑے اپنے مرشد دی خوشی چ خوش نہ ہوئے تے غم وچ غم نہ کرے ہیں
ਇਹ ਤੇ ਉਹਨੇ ਧੋਖਾ ਦਿੱਤੇ ਹੈ ਨਾ ਫਿਰ ਆਪਣੇ ਪੀਰ ਦੇ ਨਾਲ। ਅਗਰ ਤੂੰ ਇਸ ਪੀਰ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆਦਾਰ ਪੀਰ ਹੈ ਉਹਦੀ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਖੁਸ਼ੀ ਵੀ ਕਰੇ, ਗਮ ਦੇ ਨਾਲ ਗਮ ਵੀ ਕਰੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਪੀਰਾਂ ਦਾ ਵਾਰਿਸ ਹੈ ਉਹਦੇ ਘਰ ਖੁਸ਼ੀ ਹੋਏ ਤੇ ਤੂੰ ਖੁਸ਼ੀ ਨਾ ਕਰੇ, ਗਮ ਹੋਏ ਤੇ ਗਮ ਨਾ ਕਰੇ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿਧਰੇ ਫਿਰ ਹੀ ਮੈਂ ਗੱਲ ਕਹਾਂਗਾ, ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਦੀ ਇੱਕ ਮਿਸਾਲ ਹੈ ਨਾ, ਜਿੰਨਾ ਸਾਕ ਹੁੰਦਾ ਉਹਨਾਂ ਸੇਕ ਹੁੰਦਾ ਹੈ। ਕੀ ਹੈ ਜੀ? ਜਿੰਨਾ ਸਾਕ ਹੁੰਦਾ ਉਹਨਾਂ ਇਹ ਆਪਣੇ ਕੋਲ। ਫਿਰ ਮੈਂ कहना सारे सवाल अपने ज़मीर को पूछने जेड़ी मैं गल पे करना। क्या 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 शहीद करबला का गम जिसे बिना गवार है वो बद अमल है, बद नसब उसी पे बेशुमार है। ऐ ओ दुश्मन अज़ा, ऐ ओ दुश्मन विला, ऐ ओ दुश्मन खुदा, तुम मर जरा कब्र में जा, पता चलेगा क्या हुसैन या हुसैन है, पता चलेगा क्या हुसैन है। शायद मैं बस कर दिंदा, लेकिन ये तेरे दरूद ने मैंने समझाया कि जिहड़े दिन पे जांदे ने ओदी भी गल कर। आओ आओ आओ, ये अज तक जिहड़ियां गल्लां कीतियां हुण मैं मरकज दी गल करन लग। हाय हाय, आओ अज मेरा दिल करता है कि तुसी फजाइल च पावें हसो ते पावें रोवो, दो ही कबूल। अज बीबी दे ओ फजाइल मैं पढ़ांगा जेड़े मिजाज विच अज तक शायद ना आए होण। पहली गल, पहली सतर जरूर आई होगी, दूसरी तुसी इस मिजाज दी नहीं सुनी होगी। मालिके अर्ज़ो समा है फातिमा, मालिके अर्ज़ो समावे। जेड़ी इस बीबी दी जेड़ी शान नू जान दे, मैं फकीर दा पुत्र दस रहा। मैं इस मिंबर तू कह रहा जो अज दिलां च दुआवां लैके आए हो ना, मैं इस मिंबर तू कह रहा ओ दिल च रखो ते इस मनकबत दे दौरान ओदे वास्ते आमीन मंगो। ਉਹਦੇ ਨਾਲ ਇੱਕ ਹੋਰ ਸ਼ਰਤ ਹੈ ਕਿ ਤੇਰੇ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਗੁਨਾਹ ਹੈ ਨਾ, ਜਿਹੜਾ ਖੁਦਾ ਜਾਣਦਾ ਤੇ ਸਿਰਫ ਤੂੰ ਜਾਣਨਾ ਹੈ। ਇੱਕ ਕੰਮ ਨਾਲ ਤੂੰ ਵੀ ਨਾਲ ਰਲਾਣਾ ਹੈ ਕਿ ਉਸ ਗੁਨਾਹ ਨੂੰ ਤੂੰ ਇਹ ਨੀਅਤ ਕਰ ਲੈ ਇਸੇ ਮਨਕਬਤ ਦੇ ਦੌਰਾਨ ਕਿ ਤੂੰ ਖਤਮ ਕਰਨਾ ਹੈ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਇਸ ਮਿੰਬਰ ਤੋਂ ਕਹਿ ਰਿਹਾ ਕਿ ਜਿਹੜਾ ਬੇਔਲਾਦ ਨੂੰ ਔਲਾਦ ਮਿਲੇਗੀ, ਜਿਹੜਾ ਬੇਘਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਘਰ ਮਿਲੇਗਾ, ਜਿਹੜਾ ਬੇਜ਼ਾਰ ਹੈ ਜ਼ਰ ਮਿਲੇਗਾ। ਜੋ ਤੇਰੇ ਦਿਲ ਦੀ ਦੁਆ ਹੈ ਉਹ ਮੰਗ ਕੇ ਵੇਖ ਲੈ ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਬਾਅਦ। लेकिन दो गल्लां एक ए जड़ा बीमार है उस शिफा मंग ले। मैं ते इत्थे नहीं होवांगा, जेड़े इत्थे मुतलका बानी ने उन्हन आके सिर्फ इन्ना जरूर दस देना जी कि मैं बेऔलाद सी ते रब ने मैनू औलाद दे दित्ती है। खुदा दी कसम इस मिंबर तू इस बीबी ते इन्ना मैनू मान है ते इन्ना जिहड़ा ना, मैं जदू असी फुकरा भी जदू किसी गल ते रह जाने ते फिर बीबी दे गिरद आके ओदे कदमां ते हाथ ओदी जिथों लंघी हुई ना ये सोच के ओदे नफल पढ़ के ते ओनू ओदी बारगाह च जिहड़ा वसीला एदा दे के खुदा दी कसम खुदा टालदा ही नहीं जे इन्हां दा वसीला। ते अज तुसी दिल विच रखो जिहड़ी गल मैं पे कहना ते दुआवां तुसी मंगणियां, तुसी शिया हो, सुन्नी हो, देवबंदी हो, अहले हदीस हो, ये अज कम अज कम ए काम करके जाओ। क्या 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 मालिके अर्ज़ो समा है फातिमा, मालिके अर्ज़ो समा है फातिमा, मालिके अर्ज़ो समा है फातिमा। अली की भी मुश्किल कुशा है फातिमा, अली की भी मुश्किल कुशा है फातिमा।
اور شیر دے رہے ہیں ہائے ہائے حجاب اللہ بی بی دی صفت ہے جی آؤں جڑی گل میں پہ کروں کیسے دنیا کو نظر آئے خدا کیسے دنیا کو نظر آئے خدا جب حجاب کبریا ہے فاطمہ جب حجاب کبریا ہے فاطمہ کس لیے میں جلدی پڑھاں گا داد دو نہ دو صرف سوچ لینا گل کنی بڑی صرف دعاواں اپنیاں نو ذہن چ رکھنا میرا بچہ کیا کس لیے ایدی میں شان بیان کرنا تسی دعاواں نو ذہن چ رکھو کس لیے اللہ پڑھتا ہے درود کس لیے اللہ پڑھتا ہے درود در اصل صلی اللہ ہے فاطمہ محمد والے محمد جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا بلند تر صلوات در اصل صلی اللہ ہے فاطمہ آپ کے رومال سے شبیر نے آپ کے رومال سے شبیر نے کی ہے حر کی تاج پوشی فاطمہ کی ہے حر کی تاج پوشی فاطمہ آسماں پر جا کے آیت بن گئی میں نہ دی شان پڑھنا پھر میں کہنا دعاواں زین چ رکھنا آسماں پر جا کے آیت بن گئی آپ کے ہاتھوں کی روٹی فاطمہ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا آسماں پر جا کے آیت بن گئی آپ کے ہاتھوں کی روٹی فاطمہ آپ کے ہاتھوں کی روٹی فاطمہ سب فرشتوں کا ہے جو سردار وہ سب فرشتوں کا ہے جو سردار وہ ہے تیرے بچوں کا درزی فاطمہ ہے تیرے بچوں کا درزی فاطمہ جب بھی چاہی پڑھنا چاہی جب بھی تیری منقبت سورہ رحمان پڑھ لی فاطمہ سورہ رحمان پڑھ لی فاطمہ آؤ جو شیر دیکھی ختم کرنے جا رہا ہوں دنیا میں یہ منفرد اعزاز ہے باپ کی ام ابیہا فاطمہ آئے باپ کی ام ابیہا فاطمہ پھر انہوں کدی مکمل کرا آخری شیر علمدار بخاری صاحب دے لکھا کلام ہے مقدس ذکر تیرا سیدہ
ہے مقدس ذکر تیرا سیدہ مصطفیٰ کی مصطفیٰ ہے فاطمہ مصطفیٰ کی مصطفیٰ ہے فاطمہ سیدہ زہرا بلند تر سلوات علم دے شہر دی فاضل بی بی تے جدہ حق منگن کو گئی ہے ہاں تخت دی وارث تخت دے اگے بہوں دیر کھلوتی رہی ہے عزادار ہوئی اویو تختائی جیدے تے پاک محمد بیٹھے ہوں دے سن تے جدامی بی بی آندھی آپ کھڑے ہو کے استقبال کرتے سن تے اے بھی یہ تھے موجود ہوں دے سن ہائے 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 کیا اے بیختے نہیں رہے تے صرف اینا نہیں اپنی کملی وچھانی تے اکھنا تھی اتھے آکے بیٹھ آؤ جڑی گل میں کر کے ختم کر رہے ہیں کیا علم دے شہر دی فاضل بی بی تے جدہ حق منگن کو گئی ہے تخت دی وارث تخت دے اگے بوندر کھلوتی رہی ہے ہائے ہائے ایک کے نہیں آکھیا بہ پنج زہرا بی بی کھڑیو کھڑی تھک پئی ہے ہائے ہاتھ رکھ حسنین دے موڑیاں تے بی بی خاک اتے بہ گئی لعنت اللہ علیہ قوم الظالمین اے رب ذوالجلال جو کچھ پڑا گیا اپنی بارگاہ قبول فرما جو دلائیں دعا منو قبول فرما تو سمیع البصیر ہے تینو صدقہ اس بی بی دا اجڑیاں دعاواں منگ کے آئے نے میرے مالک میرے خالق کو دید لیاز واسطے کو ملیزے واسطے آئے نے تے جڑے خالصتاً تیرے آئے ہائے اج خالصتاً جڑے مجلس سنن آئے میرے بچیوں سب واسطے دعا ہے کہ جڑے جڑے جو جو دلاں وچ موجود نو سب کچھ مولا تانو عطا کرے ربنا آتنا فی الدنیا حسنۃ فی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اور ایک دفعہ سورہ فاتحہ 3 دفعہ اخلاص شریف جناب احسان صاحب واسطے جڑے کہ مولائی سن پاکاں نو منن والے سن سرکار نو سرکار دی آل نو بھی منن والے سن یہ نماز ایک سورہ فاتحہ 3 دفعہ اخلاص شریف اول آخر درود اللہم صلی علی محمد قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد اللهم صل على محمد وعلى محمد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربياني صغيرا صل على محمد وعلى محمد قبولیت دعا یا اللہ یا محمد یا علی یا فاطمہ یا حسن یا حسن
آسماں پر جا کے آیت بن گئی آپ کے ہاتھوں کی روٹی فاطمہ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا آسماں پر جا کے آیت بن گئی آپ کے ہاتھوں کی روٹی فاطمہ آپ کے ہاتھوں کی روٹی فاطمہ سب فرشتوں کا ہے جو سردار وہ سب فرشتوں کا ہے جو سردار وہ ہے تیرے بچوں کا درزی فاطمہ ہے تیرے بچوں کا درزی فاطمہ جب بھی چاہی پڑھنا چاہی جب بھی تیری منقبت سورہ رحمان پڑھ لی فاطمہ سورہ رحمان پڑھ لی فاطمہ آؤ جو شیر دیکھی ختم کرنے جا رہا ہوں دنیا میں یہ منفرد اعزاز ہے باپ کی ام ابیہا فاطمہ آئے باپ کی ام ابیہا فاطمہ پھر انہوں کدی مکمل کرا آخری شیر علمدار بخاری صاحب نے لکھا کلام ہے مقدس ذکر تیرا سیدہ ہے مقدس ذکر تیرا سیدہ مصطفیٰ کی مصطفیٰ ہے فاطمہ مصطفیٰ کی مصطفیٰ ہے فاطمہ سیدہ زہرا بلند تر سلوات علم دے شہر فاضل بی بی تے جدہ حق منگن کو گئی ہے ہاں تخت دیوار سے تخت دے اگے باؤں دیر کھلوتی رہی ہے ازادار ہوئی اویو تختائی جیدے تے پاک محمد بیٹھے ہوں دے سن تے جدامی بی بی آندھی آپ کھڑے ہو کے استقبال کرتے سن تے اے بھی یہ تھے موجود ہوں دے سن ہائے کیا اے بیختے نہیں رہے تے صرف اینا نہیں اپنی کملی وچھانی تے اکھنا تھی اتھے آکے بیٹھ آؤ جڑی گل میں کر کے ختم کر رہے ہیں کیا علم دے شہر دی فاضل بی بی تے جدہ حق منگن کو گئی ہے تخت دیوارس تخت دے اگے بوندر کھلوتی رہی ہے
ہائے ہائے ایک کہ نہیں آکھیا بہ پنج زہرا بی بی کھڑیو کھڑی تھک پئی ہے ہائے ہاتھ رکھ حسنین دے موڑیاں تے بی بی خاک اتے بہ گئی علا لعنت اللہ علی قوم الظالمین۔ اے رب ذوالجلال جو کچھ پڑا کہ اپنی بارگاہ قبول فرما، جو دلائیں دعا منو قبول فرما، تو سمیع البصیر ہے، تینو صدقہ اس بی بی دا اجڑیاں دعاواں منگ کے آئے نے میرے مالک میرے خالق کو دید لیاز واسطے کو ملیزے واسطے آئے نے تے جڑے خالصتاً تیرے آئے ہائے اج خالصتاً جڑے مجلس سنن آئے میرے بچے سب واسطے دعا ہے کہ جڑے جڑے جو جو دلاں وچ موجود نو سب کچھ مولا تانوں عطا کرے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ فی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اور ایک دفعہ سورہ فاتحہ 3 دفعہ اخلاص شریف جناب احسان صاحب واسطے جڑے کہ مولائی سن میں پاکاں نو منن والے سن، سرکار نو سرکار دی آل نو بھی منن والے سن، یہ نماز ایک سورہ فاتحہ 3 دفعہ اخلاص شریف اول آخر درود اللہم صلی علی محمد۔ قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد اللهم صل على محمد وعلى محمد۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربياني صغيرا۔ صلی علی محمد وعلى محمد۔ قبولیت دعا یا اللہ یا محمد یا علی یا فاطمہ یا حسن یا حسین۔